أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے. درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہے. حضرات محترم، قرآن پاک دی جو سورت میں تسا احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اس سورت دا نام سورت الماعون بھی ہے، اور اس سورت دا نام دوسرا مفسرین فرمانے نے سورت الدین بھی ہے، یعنی کہ الدین. اور سورت الیتیم بھی کیا جاتا ہے اس سورت نو، اور سورت ارائیتا بھی اس سورت نو کیا جاتا ہے. باقی مشہور ادا نام جو ہے سورت الماعون ہے. اس سورت نو مفسرین نے مکی سورت بھی کیا ہے اور مدنی سورت بھی کیا ہے. ممکن ہے ہو سکتا مکی اندر بھی نازل ہوئی ہے تو مدینے اندر بھی. قرآن پاک دیاں بعض آیات ایسیاں نے ڈبل مرتبہ نازل ہوئی ہیں. مکے چ ضرورت اللہ پاک نے مکے چ نازل فرما دیتی، مدینے چ ضرورت بنی تو اللہ پاک نے مدینے اندر نازل فرما دیتی. اس سورت دے 7 آیات نے اور 114 اس سورت دے حروف نے، حرف نے، اور 25 اس سورت دے الفاظ نے. حدیث دے مطابق جڑا بندہ اس سورت دی 1 مرتبہ تلاوت کرے گا اس بندے نو اللہ پاک 1140 نیکیاں اللہ پاک کو دے اعمال نامے اندر درج فرما دیں گے. کیونکہ 114 جڑے نے ایدے حرف نے ضرب کرو تو 1140 جواب آئے گا. تو اس سورت دی بڑی فضیلت، بڑی شان، اور یہ جڑی سورت ہے نا اکثر پنڈا دیا مسیتاں اندر یا شہرہ دیا مسیتاں اندر آئمہ کرام مغرب یا عشاء دی نماز چے اس سورت دی لازمی تلاوت فرما دیں، اور آپ دے صحابہ بھی یہ دی تلاوت فرمایا کر دے سن. اور اے دی وجہ تو اکثر چھوٹے چھوٹے بچیاں نو بھی یہ سورت یاد ہے. اور کئی ایسے بابے نے قرآن نہیں پڑھیا مگر بار سن کے یہ سورت انہوں نے زبانی یاد ہو گئی. بڑی اچھی بات ہے
کہ قرآن پاک دا ٹکڑا، قرآن پاک دا حصہ زبانی یاد ہو گئے، مگر دوسری افسوس دی بات یہ ہے کہ اسی اس سورت دا ترجمہ پڑھیا، اس سورت دی تفسیر نو پڑھیا نہیں، حالانکہ قرآن سارا عربی اندر ہے، یہ سورت بھی عربی اندر، اسی پنجابیاں یا اردویاں اوکھا کام اسی کر لیا ہے تے سوکھا، یعنی کہ ترجمہ ساڑی زبان اندر ہے، پنجابی اندر یا اردو اندر اوکھا کام اسی کر بیٹھے ہیں تے سوکھا اسی چھڑ دیتا ہے۔ یقین جانیے اگر قرآن پاک دی اس سورت دا مینو اور تہانو ترجمہ ازبر یاد ہو جائے، سینیاں چ منقش ہو جائے، ذہنہ دے اندر فٹ ہو جائے، تے جدوں بھی اسی نماز اندر امام صاحب سے کولوں اس سورت دی تلاوت نو سنیے تے ساڑیاں اکھیاں ڈل پین، ساڑیاں اکھاں دے اندروں آنسو آ جان، وجہ کہ اللہ پاک نے اس سورت اندر بڑیاں قیمتی باتاں کیتیاں، ایک ایک جملہ، ایک ایک لفظ، ایک ایک حرف اللہ نے بڑائی قیمتی بیان فرمایا ہے۔ خصوصاً اللہ پاک نے اس سورت کے اندر بے دین لوگاں دا ذکر کیتا ہے، کہ کیڑے لوگ نے جڑے بے دین نے، ساڑی نظر اندر بے دین ہو بندہ ہے جڑا قرآن کو چھڑ دوے، ساڑی نظر اندر بے دین بندہ ہوئے جڑا رسول اللہ دے فرمان کو چھوڑ دوے، ساڑی نظر اندر وہ بندہ بے دین ہے جڑا کوئی گاڑی گلوچ کرے، یہ بھی بے دین نے، مگر قرآن نے جنہاں نو بے دین آکھیا ہے نا، آئیے میں وہ بے دین لوگاں دا ذکر سورت الماعون دی روشنی اندر تو ہاڑے سامنے رکھنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ اور شروع اندر ہی تو آٹے سامنے کے گزارش کر لینے یا کیونکہ کافی دوست احباب نے بار بار کیا ہے کہ قاری صاحب اسی تھوڑا جا تاخیر نہ لائیے یا کوئی وعدہ کٹا ہو جائے تے دروازے دے گئی سارے ساتھی جمع ہوں دینے اسی دروازہ کھولنے آنتیوں کو سیڈ سے نہیں ہوں دے، تو اسی سمجھنے آگے اندروں مسجد دے اندروں حال فولے باری بیٹھ جائی دا یا تو پہ بیٹھ جائی دا، تے کوشش کرو یارے جڑے پیچھے دیوارہ نالے جنہ دی کوئی کمر دا مسئلہ ہو تو ٹھیک ہے، باقی سارے اٹھ کے پہلی صف چے آ جاؤ، کوشش کریا کرو، آؤ بھئی قریب آ جاؤ، کوشش کریا کرو کہ ترتیب نال جس طرح جماعت اندر نہیں اسی صف بنا دے انجی جمعے چے ترتیب نال صفہ بنا لیا کرو، آؤ پہلی صف مکمل کر لو، دوسری مکمل کر لو، تیسری، چوتھی، پنجویں، چھویں، اس طریقے دے نال ہر ساتھی نو سہولت میسر ہو جائے گی تے سانو بھی پہلی دوجی تیجی صف دا اجر مل جائے گا۔ اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم۔ اللہ اللہ آئیے قرآن پاک دی اس سورت دیاں 7 آیتاں نے، پہلی آیت دا ترجمہ اور تفسیر اللہ پاک فرماتے نے ارائیت الذی یکذب بالدین، اے میرے محبوب پیغمبر
اے میرے سونے پیغمبر، اے میرے لاڈلے پیغمبر، کیا تسی جان دے ہو بے دین بندہ کیڑا ہے؟ کیا تسی ویکھے ہے بے دین بندہ کیڑا ہے؟ اللہ سونیا میں تے نہیں جاندا بے دین بندہ کون ہے، میں تے نہیں جاندا اللہ سونیا جناب بے دین بندہ کیڑا ہے۔ اللہ پاک فرماندے نے آؤ میرے پیغمبر جی میں تانوں دسنا بے دین بندہ کیڑا ہے، میں تانوں دکھانا بے دین بندہ کیڑا ہے۔ اللہ اکبر اللہ، اسی تے جناب ایتھے ہر بندے تے فتویٰ لا دینے آؤ، اے بھی بے دین او بھی بے دین، اے بھی بے دین، ایدہ بھی دین نال کوئی تعلق نہیں، ایدہ بھی دین نال کوئی تعلق نہیں۔ نا ویر سنیا اتھے میریاں تیریاں ترکیباں تے دلیلاں تے گلاں باتاں نہیں چلنیاں۔ آئیے جنہاں نو اللہ دے قرآن نے بے دین کیا ہے، جنہاں نو اللہ دے نبی نے بے دین کیا، او بندیاں دا ذکر سننا۔ بے دین بندیاں دی فہرست اندر سب تو پہلا بندہ فرمایا فذالک الذی یدعو الیتیم۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر جی جیڑا یتیم نو تکے مار دے، جیڑا یتیم تے ظلم کر دے، جیڑا یتیم تے زیادتیاں کر دے، جیڑا یتیم نو اہمیت نہیں دیندہ، فرمایا میرے پیغمبر اے بندہ بے دین بندہ پہلا بندہ جدہ جناب والا دین نال تعلق کوئی نہیں، جیڑا قیامت نو جھٹلاتا پہ آئے، روزے جزا اور سزا دے دن دی تکذیب کردہ پہ ہے، جھٹلاندہ پہ ہے۔ فرمایا فذالک الذی یدعو الیتیم، فرمایا میرا پیغمبر جڑا یتیم نو تکے مار دے، یتیم تے ظلم کر دے، یتیم دا مال ناجائز طریقے نال ہڑپ کر جاندے، کھا لیندے، مال تے قبضہ کر لیندے۔ فرمایا میرے پیغمبر اے بے دین بندہ، آئیے گن یتیم دے گوالے نال اس ایت دی تھوڑی جی تفسیر کریے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا ان الذین یاکلون الیتام ان الذین یاکلون اموال الیتام ظلما ان الذین یاکلون اموال الیتام ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ اللہ اکبر اللہ، اس آیت دا ترجمہ اللہ پاک فرماتے ہیں میرا سونا پیغمبر جڑا یتیم دا مال کھاندا ہے، ظلم کردا ہے، ظلمن کھاندا ہے، اور جڑا یتیم دا مال کھاندا ہے انما یاکلون فی بطونہم نارا، فرمایا اپنے پیٹاں دے اندر آگ پردہ پیا ہے، اور ان قریب اس آگ دے اندر جڑی بڑکتی کوئی آگے نہ، فرمایا کہ دی اندر اس بندے نو داخل کر دیتا جائے گا۔ اور سنیا جذرا کنج یتیم دا مال کھا کے ظلم کر دے۔ اللہ اکبر، اینج پینڈ دی ایک بیوہ عورت نا، ایک بچہ ہے، خامد دنیا تو ٹر گیا ہے، محنت مزدوریاں کر کے اس بندے نے جناب ایک پلاٹ خریدیا ہے، مگر عمارت بنان دا موقع نہیں ملیا، بلڈنگ بنان دا موقع نہیں ملیا، دنیا تو چلا گیا ہے۔ ہن جناب والا پنڈ دے پٹواری تے چودھری تے لمبڑدار تے سردار وڈے وڈیرے نو جناب جدا ہاتھ پیندا ہے، پتہ لگ گیا ہے فلاں بی بی بیوہ ہو گئی ہے نا، او دا خامد ایک پلاٹ چھوڑ کر کے گیا ہے۔ ہن
جناب اے طرح طرح دیاں ترغیباں لاندا ہے، او دے پلاٹ تے قبضہ کرن دا ارادہ بناندا ہے، او دے پلاٹ نو ہڑپ کرن دا ارادہ بنا لیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن جناب والا او دے پلاٹ تے قبضہ کر لیندا ہے تے آندا کیے اللہ اللہ اے عورت ذات میرا مقابلہ کر نہیں سکدی، اور بچہ چھوٹا جی ہے میرا سامنا کر نہیں سکدا، میں پٹواریاں جیویں چاواں زمین دے نقشے بدل کے رکھ دیواں، جدی زمین نو چاواں اپنے نام کر لواں، جدی زمین نو چاواں جدے مرضی نام کر دواں، مینوں کوئی پوچھڑ والا نہیں، مینوں کوئی روکڑ والا نہیں، مینوں ایم پی اے پوچھ نہیں سکدا، مینوں جناب والا ایم این اے کچھ کہہ نہیں سکدا، مینوں کوئی جناب والا کوئی بندہ میرے کولوں حساب نہیں لے سکدا۔ منیا ویر سنیا دنیا تے تینوں کوئی بندہ پوچھن والا نہیں، دنیا تے کوئی بندہ تینوں روکن والا نہیں، دنیا تے کوئی بندہ تیرا مقابلہ کرن والا نہیں۔ عورت جڑی بیوہ ہو گئی ہے نا، یتیم بچے دا مال ہڑپ کر لے آئی، یتیم بچے دا پلاٹ تے قبضہ کر لے آئی، گل یاد رکھی دنیا تے کوئی تینوں پوچھن والا نہیں، اللہ دی عدالت اندر تینوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا، تینوں جناب والا حساب دینا پے گا۔ فرمایا فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمَ، فرمایا میرے سونے پیغمبر جڑا یتیمہ دا مال کھا لیندہ ہے، جڑا یتیمہ دے مال تے ناجائز قبضہ کر لیندہ ہے، فرمایا میں رب دی نظر اندر سب تو بڑا بے دین بندہ ہے، سب تو بڑا دین نال لا تعلقی کرن والا یتیمہ دا مال کھان والا ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ویر سونے آؤ، کسے دا ناجائز یتیم دا مال کھانا نہیں کھانا، کسے بیوہ عورت دا مال ناجائز طریقے نال نہیں کھانا، اللہ کسے غریب تے ظلم نہیں کرنا، کسے یتیم تے ظلم نہیں کرنا، اپنے ویر دا حصہ نہیں کھانا، اپنی بہن دا حصہ نہیں کھانا۔ اگر تو کھا لیا تے سمجھ لے تو اللہ دی نظر اندر بے دین بندہ ہے۔ اللہ اللہ آئیے گن میں جناب ایک اور دلیل دے کے بات سمجھاواں کہ جڑا بے دین بندہ ہو جاندہ ہے او دی ہے دنیا بھی برباد تے آخرت بھی برباد۔ لاہور دعویٰ کیا ہے، ایک بندہ بات سنا ہے، آدھا میں قبرستان دے اندر جناب دعا کرنے واسطے اپنی امی ابو دی قبر تے گیا تے میں ہاتھ جھکے نے دعا کرنے واسطے، ہلے میں ابتدائی کلمات پڑھتا پیا ہے، نال دی ایک قبر ہے نا، او دے تے ایک بڑھی کھلوتی ہے، عورت کھلوتی ہے، نال چھوٹا جا بچہ ہے نا، تے بددعاواں کر دی پئی ہے، اللہ اے جڑا قبر والا بندہ ہے نا، اللہ ایدی قبر نو آگ نال پر دے۔ اللہ اکبر۔ اللہ اس بندے دی قبر نو آگ نال پر دے۔ اے بندہ آندہ ہے میں اپنی دعا تے بھول گیا، اپنی دعا میں نو کتھو یاد رہنی ہے، میں بی بی دے قریب چلا گیا تے میں جا کے کیا بی بی کنج دیاں بددعاواں کر دی پئی ہیں، ایتھے تے لوگ جناب دعائے مغفرت کرنے واسطے ہوندے نے، لوگ دعائے رحمت کرنے واسطے ہوندے نے، تے تو کنج دیاں دعاواں تے بددعاواں کر دی پئی ہیں۔ اور بی بی رو کے آندھی ہے، اور ویر گل سننا، اے میرا چھوٹا جا بچہ ہے نا، جوانی دے عالم اندر میرا خاوند دنیا تو چلا گیا، اللہ اکبر، اور میرا ایک مکان سی نا، اوہی میرا سہارا سی، اوہی میری چھت سی، اوہی عزت لکان تے عزت چھپان دی جگہ سی، مگر اے ظالم تے جابر اے دا ہاتھ پیندہ سی، اے دولتہ والا سی، اے جناب والا اثر وسوخ والا سی، ویر سوڑیا انہیں میرے مکان تے قبضہ کر لیا۔ اللہ اکبر۔ میں بڑے اداریاں در جا کے دیاں رپورٹاں تے شکایتاں لائیاں، میں غریب تے ماڑی تے نمانی، کسے نے میری گل نہیں سنی۔ اللہ دی کرنی ہے جدی کوئی کہ دنیا تو چلا گیا، دنیا تو مر گیا، جان چھڑ گیا۔ ویر سوڑیا میں دنیا تے اے دے واسطے کچھ
کچھ نہیں کر سکی، دنیا تے مقابلہ نہیں کر سکی، انہیں میرا مکان مینوں واپس نہیں کیتا، ایدی موجودگی اندر تے کچھ نہیں ہویا، دنیا تو چلا گیا ہے، ہن میں انہاں تے کر سکنی ہاں، جدوں تک زندہ رواں گی ایدی قبر تے روزانہ آکے دے واسطے بد دعاواں کر دی رواں گی۔ ویر سونیا ویکھی، اگر تو اپنے ویر دا ناجائز کوئی مال ضبط کیتا ہے، اس واقعہ تو عبرت حاصل کر، اگر اپنی بہن دا ناجائز مال قبضہ کیتا ہی نہیں تو اس واقعہ تو عبرت حاصل کر، اگر کسی یتیم تے ظلم کر بیٹھا ہے معافیاں مانگ لے، ویکھنا اپنی زندگی اندر غور و فکر کر، کتے انج دی بی بی تو دنیا تو چھڑ کے تے نہیں جاندا پیاں کہ تو دنیا تو چلا جائے، تیری قبر تے آکے روز بد دعاواں کرے، ویکھی کتے دنیا تے انج دا بچہ تو چھوڑ کے یتیم تے نہیں جاندا پیاں، تو دنیا تو چلا جائے روز تیری قبر تے آکے بد دعاواں کرے۔ یاد رکھی اگر یتیم نے بد دعا کر دیتی، اللہ دی نظر اندر بے دین بندہ تے تو ہے یہ، مگر اللہ تیری قبر نوی جہنم دی کیاری بنا دے گا، اور میدان معاشر اندر رسوا کر کے اللہ ذلیل کر کے جہنم دا ایندھن بنا دے گا۔ اللہ اکبر اللہ فرمایا فَذَلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمِ، میرے سونے پیغمبر آئیے میں تو انہوں دکھاواں بے دین بندہ کیڑا ہے جدہ دین نال تعلق کوئی نہیں۔ فرمایا میرے مصطفیٰ جی جیڑا یتیم تے ناجائز ظلم کر دے، قبضہ کر دے، مال ہڑپ کر جاندے، فرمایا کہ میں رب دی نظر اندر سارے بولو کون ہے؟ بولو بے دین بندہ ہے، ایدہ دین نال کوئی تعلق ہے۔ اللہ اکبر اللہ، حضرات دیوکار غور کیجئے توجہ کیجئے، جھڑکی نا یتیم کسے نو، جھڑکی نا یتیم کسے نو، ماواں باج یتیمان تائیں آس امید نکائی، ماواں والے ات ماواں دے ول سو سو فریاد کرن، اور مویاں ماواں والے آپ رو کے چپ کر جاون۔ اللہ پاک دا قرآن فرمایا فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمِ، پہلی آیت دا ترجمہ تے تفسیر ہو گیا، آئیے جناب والا اگلی آیت دا ترجمہ سنے جدرا، فرمایا وَلَا يَحُضُّ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ۔ اللہ اکبر اللہ فرمایا میرے سونے پیغمبر دوسرا بندہ بے دین بندہ میں توانو دکھاواں، بے دین بندیاں دے اندر جڑا بندہ دوسرے نمبر تے فہرست اندر آندہ ہے، فرمایا وَلَا يَحُضُّ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ، فرمایا جڑا بندہ یتیم نو مسکین نو کھانا نہیں کھلاندا، مسکین دی جناب ضرورت نو پورا نہیں کردہ، غریب بندے نال تعاون نہیں کردہ، فرمایا میرے سونے پیغمبر ایدہ بھی دین نال کوئی تعلق نہیں، ایدی بندہ بے دین گئے۔ اللہ اکبر اللہ، ہن جناب مثال دے کے گل سمجھانا چاہنا، دو ویر نے ماں جمع برا نے، اللہ اللہ انج درمیان اندر دیوارے، ادھر والا امیر ادھر والا غریب ہے، ادھر والا دولتاں والا ہے، ادھر والا ماڑا بندہ ہے،
حیدر والا جڑا ہے ایدے دسترخوان تے طرح طرح دے مشروبات جلدے پینے نال حیدر والا جناب گرم پانی تے گزارا کردہ پیا گرمی دے موسم اندر حیدر والا جڑا بندہ ہے نا ایدے دسترخوان تے طرح طرح دے جناب کھانے چلدے پینے فضول خرچیاں گندیاں پیانے حیدر والا جڑا ویرے نا اللہ ایک ٹائم دی روٹی تو پریشان نظر ہوندہ ہے نا ایک ٹائم دے جناب والا کھانے تو پریشان نظر ہوتا ہے نا ہے ایکو ول انگوران دے کچھ کھٹے نے کچھ مٹھے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ اللہ کتے لسی پیڑنوں مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ اکبر ادھر والا امیر ادھر والا غریب ماں جمع برانے ادھر والا امیر ادھی خبرگیری کر کے راضی نہیں ادھنال تعاون کر کے راضی نہیں ادھی ضرورت نو پورا کر کے راضی نہیں اللہ اکبر اللہ اوے کی کرا میں تیری ایسی دولت نو اگلاوا میں تیری دولت نو اگر تیری دولت دنال تیرے ویر دیاں ضرورتاں پوریاں نہیں ہونیاں اوے کی کرا میں تیرے درگم و دینار پاؤنڈاں تیرے اللہ نو اگر تیرا ماں جمعہ ویر تیری وجہ تو پریشان نظر ہوندہ ہے اللہ اکبر فرمایا والا یا حضو علا طعام المسکین فرمایا میرے سونے پیغمبر ہے بندہ بے دین بندہ ہے جڑا ماڑے بندے دی ضرورت نو پورا نہیں کردا جڑا مسکین بندے نو روٹی کھلا کے راضی نہیں اللہ اکبر اللہ اکبر دروازے تے سوالی آگئے ہیں نا سوالی نو 1 روپیہ دے کے او دی تلی تے رکھ کے راضی نہیں بلکہ انہوں چڑک کے جناب برے کر دیندہ ہے فرمایا والا یا حضو علا طعام المسکین فرمایا میرے سونے پیغمبر جڑا مسکین نو روٹی کھوا کے راضی نہیں فرمایا ایدہ دین نال کوئی تعلق بے دین بندہ ہے ماڑا بندہ دروازے تھے آگے چلا جا میرے گول تے کچھ ہے ہی نہیں ہاں ماڑا بندہ مستحق آئے انہوں خالی لٹانا خالی نہیں لٹانا اگر کوئی پروفیشنل منگتا آ جائے تو انہوں میں چڑکنا آسن طریقے دنار کیونکہ قرآن وَعَمَّ السَّائِلَ فَلَا تَنْحَرْ کسے بھی سوالی نو چڑکنا پیار نال محبت نال کہہ دو بھئی اللہ تیرا پلا کرے اسی تیرے نال تعاون مگر مستحق آ جائے پتہ بھی ہوئے کہ ضرورت باندے اگر تو دی ضرورت نو پورا نہ کیتا وَلَا يَحُزُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ پھر اللہ دی نظر اندر گاج کے بول پھر تو کی ہویا بولو اور جڑے ہے نا میں تھوڑے دن پہلا دی خبر پروفیشنل منگتے انہوں نے 10 روپے مانگ کے تے جناب نمی ٹیوٹا کرولا 2026 ماڈل لے آگے اپنی جمپڑی اندر کھلا ایسے پروفیشنل منگتے نہ تعاون کرو کوئی بات نہیں مگر اگر تیرا ویر تیرے دروازے تھے آئے تے انہوں خالی لٹانا خالی نہ لٹا بلکہ وہ تلی تے کچھ نہ کچھ رکھ میرے نبی دی بھی سنت ہے میرے نبی دے گھر والے دی بھی سنت ہے اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے جناب صاحب دی تفسیر مزید میں کرنا چاہنا صحیح البخاری سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گھر دے اندر موجود نے تے دروازہ کٹ کٹایا گیا تے سیدہ فرماتیاں نے ممی کل باب کون دروازے تھے تے کو جناب آواز آئیے نا اماں جی میں کچھ سوال کرنا چاہنی آؤ تو سیدہ نے دروازہ کھولے آؤ وندیاں نے ایک عورت تے نال 2 بچیاں نے اس عورت دے تے بیبیاں دی عورتاں دیئے اماں جان بھوک بڑی زیادہ لگی ہے نا اماں جان
جان مینوں جناب والا کچھ کھان واسطے دو نا میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے سنیا جدر آؤ آج اسی تے جناب اپنے ماں جمے ویر نو دروازے تو جناب خالی لٹا دینے آؤ او دی لوڑ تھوڑ ضرورت نو پورا نہیں کر دے سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ہیں جا اپنے گھر اندر واپس گئیاں نے ناؤ تے سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے پورے گھر دی تلاشی لئیے نا اکو کھجور ملیے نا اکو کھجور ملیے نا آج ساڑھے گھران دے اندر جناب ہے جناب ملک شیک بنے فریجاں چپے بس جاتے نے ترک جاتے نے کسے ماڑے نو دینا پلانا گوارا نہیں کر دے آج ساڑھے گھران دے اندر کھانے جناب باسکٹان دے اندر ڈسٹ بینا دے اندر روڑی اڑی جگہ تے چلے جاتے نے مگر کسے ماڑے برانو کھلا کے زیرادی نہیں ہندے تے سید عائشہ ہیں جا اپنے گھر اندر داخل ہویاں نے اکو کھجور ملیے گھر کی دائے امام کائنات دا گھر ناؤ گھر کی دائے امام الانبیاء دا گھر کی دائے اس نبی دا گھر نا جڑا نبی ہے جے چان والا اشارہ کرے رب چان نو کھلونا بنا دوے اس نبی دا گھر جڑا نبی جناب ہے جے درخت والا اشارہ کرے درخت میرے نبی دے پیچھے پیچھے آ جائے اس نبی دا گھر جس نبی دے اشارے تے جناب جو کینکریاں کلمہ پڑھن لگ پین اس نبی دا گھرے جڑا نبی اداس ہوئے اللہ جنت دی سیر کروا دوے اس نبی دا گھرے جس نبی واسطے اللہ سواری براق بنا دوے خادم حضرت جبرائیل عطا کر دوے اس نبی دا گھرے جس نبی دا یار صدیق اکبر ہوئے اس نبی دا گھرے جس نبی نو اللہ پاک نے فرمایا سونیا اگر تو حکم کرے اگر تو اشارہ کرے وادی بتہانو سونے دا بڑا دواں اے احد پہاڑ نو سونے دا بڑا دواں اس نبی دا گھرے ایک کھجور ملیے مجال ہے کہ میرے نبی نے اللہ دا گلا شکوہ کیتا ہوئے مجال ہے کہ سیدہ عائشہ صدیقہ نے اللہ پاک دیاں نا شکریاں کی دیاں اور اس حدیث جو بھی پیغام مل دے پھر سونیا اگر جناب والا کاروے چکھان واسطے کو جناب ہے تو اللہ پاک دیاں نا شکریاں نہیں کرنیاں اللہ پاک دیاں نا فرمانیاں نہیں کرنیاں سید عائشہ اے جو کھجور لے آتی ہے نا تے لے آکے عورت نو پکڑا دیتی ہے فرمایا میری بہن گل سننا میں نو اپنے گھر دی اندروں ایک کھجور ملی ہے نا اگر اور بھی کوئی چیز ملتی تے میں لے آکے توانو دے دیتی اللہ اکبر ایک کھجورے دے نڑ گزارا کر لے اس عورت نے جناب کھجور نو پکڑیا ہے نا دو حصیاں اندر تقسیم کی ہے نا ایک ایس بیٹی نو کھجور دا ٹکرا پکڑا دیتا ہے ایک ایس بیٹی نو کھجور دا ٹکرا پکڑا دیتا ہے ایتھے میں ایک گال کرنا چاہنا دعا کر اللہ پاک بیٹیاں دی وجہ تو کسی باپ نو امتحان دی اندر نہ ڈالے اللہ اکبر اللہ بیٹیاں دیتیاں ہی تے بیٹیاں دے مقدر تے نصیبے بھی اچھے بڑھا دیں اللہ اور جناب والا ایک گال کرنا چاہنا آندے نے جدی دی دکھی او دا جاگی دکھی ہے جدی دی سکھی او دا جاگ سکھی ہے نا دعا کریا کر اللہ بیٹیاں نو کسے قسم دا غم نہ آن دوے اللہ بیٹیاں نو کسے قسم دی پریشانی نہ آن دوے اللہ اکبر اور میں نو اللہ دے پاک پیغمبر دا ایک فرمان یاد آیا آپ نے فرمایا جس بندے نے بھائی دو بیٹیاں دی تربیت کی تھی نا اچھے طریقے دنار پالیا پرورشاں کی تھیا نے فرمایا اللہ پاک اس بندے تے راضی ہو کے اس بندے نو جنت دا حقدار بنا دے گا اللہ اللہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گے دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا
اللہ اللہ ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا نالے خوب سنبھالے گا دو بیٹیاں جڑا پالے گا نالے خوب سنبھالے گا ہوتے آخرت اپنی بڑھا گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گے اللہ اکبر اللہ سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے کھجور پکڑا دیتی ہے نا عورت نے کھجور جناب دائیں بائیں دونوں بچیاں نو اینج جناب کھلا دیتی ہے ایک ماں سی نا تے ماں نے جناب اینج کھجور دی گٹھلی نو اپنے منہ اندر ڈالیا اور الحمدللہ پڑھیا اے منظر وے کے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آنسو بگان لگ پیاں نے زاروں کی تار رون لگ پیاں نے میرے پیغمبر انی دیر نو آگے میرے پیغمبر نے فرمایا عائشہ ما یبکی کا یا عائشہ فرمایا عائشہ نو کس بات نے رولا دیتا عائشہ تیری آنکھاں دی اندر آنسو کیوں آندے بینے نا تے سید عائشہ نے سارا منظر میرے نبی دے سامنے بیان کیتا فرمایا عائشہ اگر عورت دوبارہ تیرے دروازے تھے آئے انہوں پیغام دے دیں دو بیٹیاں دی وجہ تو تیری اللہ امتحان تی آزمائش لیندہ بھی ہے فرمایا اللہ صبر کری صبر دا دامن نہ چھوڑی فرمایا اللہ تیرے تے راضی ہو کے تینو جنت دا حقدار بنا دے گا اللہ اللہ اس حدیث نے اندر دو موٹے موٹے سبق ملے نا پہلا سبق یہ ملیا کہ بیٹیاں نو زحمت نہیں سمجھنا بیٹیاں نو رحمت سمجھنا ہے بیٹیاں نال پیار تے محبت کرنا ہے اور اتھے میں کہ گل کر دواں بیٹیاں ساریاں دیاں سانجیاں گویا کر دیا نے کوئی کسے دی بگانی نہیں جی ہویا کر دی یار جس نبی دا میں تے تو کلمہ پڑھیا ہے اور نبی نے تے کافر دی بھی عزت کی تھی نا آج اسی کیسے مسلمان ہو گیا مسلمان کلمہ پڑھنے والا ہے نا اپنے آپ نو نبی دا عاشق دے امتی کلوان والا ہے اگر بیٹیاں نو اسی سانجا سمجھیا ہوندا کدی سرگودے دے اندر 7 سال دی بیٹی دے نال زیادتیاں نہ کیتیاں جاندیاں آئے دن جناب کدی کسے شہر اندر بیٹی تے زیادتی دا واقعہ سامنے آندہ ہے کدی کسے شہر اندر اللہ جان دے میں جدویں جدا منظر وینا ہے تے میں جناب کمب جانا رو کے اللہ کے بد دعاواں کرنا اللہ ایسے لوگاں نو نشان عبرت بنا جڑے لوگ اپنی حوث دی خاطر چھوٹے چھوٹے بچیاں نال ظلم و زیادتیاں کر دے بینے اور جناب والا ایتھے ایک دعا کرنا اللہ میری تیری بیٹی نو ہر ایسے درندے تو اللہ محفوظ فرمائے پہلا پیغام تے ملیا کہ ہر بیٹی نو اچھا سمجھڑا ہے ہر بیٹی نال پیار تے محبت کرنا ہے دوسرا پیغام ملیا اس حدیث اندروں اگر کوئی تیرے دروازے تے کوئی سوالی آ جائے کوئی غریب آ جائے کوئی مسکین آ جائے انہوں دروازے تو خالی نہیں لٹانا جو تیرے کول موجود ہے نا او دے نال تعاون تو کر دے رب تیرے راضی ہو جائے گا رب رحمتہ فرما دے گا اگر ہون دے باوجود تو تعاون نہ کیتا ماڑے تے مسکین بندے دی ضرورت نو نہ پورا کیتا آسمان نہ تو گواہ دے گی وَلَا يَغُزُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينَ میرے سونے پیغمبر اے بندہ جڑا مسکین نو دروازے تو خالی لٹاندہ پہ ہے میں رب دی نظر اندر اے تو وڈا بھی بے دینی بندہ ہی کوئی نہیں فرمایا میرے سونے پیغمبر وَلَا يَحُزُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينَ ہون دے باوجود سارا کچھ موجود ہے جیڑا تعاون نہیں کردا ماڑے بندے دی ضرورت نو پورا نہیں کردا اللہ پاک فرمانے نے اے کون ہے بولو کنے بندے ہو گئے کنے ہو گئے وہ بولو تے صحیح یار ہے 2 بندے ایتا 3 یعنی دے بندے پہلا بندہ ہو کہ جڑا یتیم نو تکے بار دے دوسرا بندہ ہو جڑا مسکین نو تکے بار دے دوواں دا دین نال کوئی تعلق
قرآن دی روشنی اندر اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے جناب اگے تیسرے بندے دا ذکر کرنا چاہنا اللہ پاک دا قرآن فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ اللہ اکبر اللہ اللہ پاک نے قرآن پاک دیئے شاید اندر اللہ فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ فرمایا میرے سونے پیغمبر اے تیسرا بندہ ہے جدا دین نال کوئی تعلق نہیں اے تیسرا بندہ ہے جڑا قیامت نو جھٹلاندہ پیا ہے تیسرا بندہ ہے جڑا روزے جزا اور سزا دے دن دی تکذیب کردہ پیا ہے بے دین بندہ ہے سنیے جدرا اللہ ادھا ترجمہ کیا فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ فرمایا نمازیوں کے لیے خرابی ہے نمازیوں کے لیے ویل گئے نمازیوں کے لیے پریشانی گئے تسی کہو گے کاری صاحب ایت بھول گئے ہو یا ایت دا ترجمہ اور کر دے پہ ہو نانا ویر سونے آؤ باری چوپرا نے پاک پکڑنا ترجمہ پڑھنا تینوں ادھا ایسا ایدہ ترجمہ یہی ملے گا فرمایا پس نمازیوں کے لیے ویل گئے خرابی گئے اللہ کیڑے نمازی بندہ نماز تے پڑھ دے کامیابی واسطے تسی آتے ہو خرابی تسی آتے ہو ویل تسی آتے ہو پریشانی اللہ پاک فرما دینے میرا بندہ میں تینوں دساؤ کیڑا نمازی ہے فرمایا الذین ہم عن صلاتہم ساہون فرمایا جیڑا بندہ نماز اندر سستی کر دے نماز اندر جناب غفلت برت دے نماز اندر جناب والا ہیں جی کر کے نماز اندر عدم توجگی اختیار کر دے نا اللہ اکبر ایدہ مانا مفسرین نے کئی ایک مانے کی تھے نے ایتھے میں ایک گال کرنا چاہنا پہلا مانا دوڑے سامنے رکھا سستی تو مراد کیا دو پڑھ لیاں تے تین بولو دو پڑھ لیاں تے تین چھڑ دیتیاں تین پڑھ لیاں تے دو چھڑ دیتیاں ایک پڑھ لئی تے چوندہ اللہ ہی حافظ کئی بندے نا انج کہیں دے رہے کہ تھی اللہ پاک دے نبی حضرت موسیٰ دے کہن دے ایک چکر ہور لا دے دینا تے پھر ساریاں دی بولو جیدہ دل کر دے ہو تے بولو پھر اللہ ساریاں دی چھٹی کروا دیندہ اللہ اکبر اللہ حضرات دی وقار ایک پڑھ لئی چون دی چھٹی ہے اللہ جدوں اگو پیچھوں پڑھ دینا جدوں مہمان کر دیں اندر آئے نے ادھن ساریاں نمازاں جناب اینج کر کے ختم کوئی نماز دا فکر فاقہ نہیں اللہ اکبر تے جدوں جناب والا ہے بیکھو نا پاکستان تے انڈیا یا بنگلہ دیش تے پاکستان کسی ملک دا میچ لگی آئے تے ادھن نمازاں دا پتہ ہی کوئی نہیں اگو پیچھوں پڑھ دا پیا جوان مگر میچ والے دن کوئی خبر گیری نہیں نماز نہیں اللہ اکبر اللہ ایک تے مانا ایدہ دوسرا مانا ایدہ جناب بندہ نماز دے اندر کھلوتا ہے نا سمجھ گئے ہوگے کوئی نا نماز اندر کھلوتا ہے داڑھی گھرگی جا رہے ہیں نماز اندر کھلوتا ہے شیر گھرگی جا رہے ہیں نماز اندر کھلوتا ہے کی تھی جا رہے ہیں نماز اندر کھلوتا ہے سرتے صحابہ ہے لا کے کدی چوڑی چے لا کے کدی سرتے کی تھی جا رہے ہیں بھائی فرمایا کہ اے بندہ بھی نماز اندر کی کرتا پہ ہے بولو سستی کرتا پہ ہے فرمایا کہ اے بندے دی نماز اے دے واسطے خرابی ہلاکت ہے اللہ اکبر اللہ فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ اللہ اکبر اللہ دو مانے تیسرا مانا اے بھی کر دیئے جناب اللہ بیٹھا دکان تے نواب بن کے جناب بندہ موزن ازان دین دینا ازان سن لین دے دکان بند نہیں کردہ اللہ سونیا تو بلایا ضرور ہے مگر میں مسیحتے ہونا
مسیطیں نہیں ہونا ہے بھی بندہ بے دین ہے۔ اور دوسرا بندہ جناب ہینج کر کے جناب دکان تے گاکی کسٹمر ڈیل کردہ پیا جناب ہویا جدو نماز دا ٹائم ننگیا جدو ویکھیا جماعت ہو گئی لوگ مسیطوں باہر نکلے نہ ہون جناب دوڑدا ہے ماڑا چنگا وضو بنایا وضو بنا کے بغیر جماعت تو نماز پڑھ کے جی میں آیا ہوں جی دوڑا واپس دکان تے جاندا پیا فرمایا اے او لوگ نے جنہ دا دین نال کوئی تعلق نہیں ویر سونے ایتھے میں ایک گل کرنا چاہنا اے او بندہ ہے جڑا نماز کدی کدی پڑھ لیندہ ہے مگر نماز اندر سستی کردہ ہے غفلت کردہ ہے اللہ پاک نے فرمایا اے بندے دا دین نال کوئی تعلق نہیں اندازہ کرنا جڑا بندہ پڑھتا ہی نہیں او اللہ دی نظر اندر کی ہوئے گا ایتھے وہ بندہ ہے نا جڑا سستی کردہ ہے نماز اندر کوئی اتنی دل لگی کوئی نہیں کہ اللہ پاک فرمانے نے ارائیت اللذی یکذب بالدین قیامت نو جھٹلاندہ پیا ہے اس بندے دا دین نال کوئی تعلق نہیں تے جڑا پڑھدا ہی نہیں پکا ٹھکا بے نماز ہے اندازہ کیجئے وہ بندہ اللہ دی نظر اندر کی مقام رکھ دا بس آپ غور کر لو اللہ اکبر اللہ حضرات دی وقار گلہ تے بڑیاں بے نماز دے گوالے نال مگر جناب وقت اجازت نہیں دیندہ پیا آئیے جناب اگلے بندے دا ذکر کریے 3 بندے ہو گئے چوتھا بندہ بے دین بندہ فرمایا وَيَمْ اللَّهُ اکبر اللہ پاک فرما دینے جناب فَوَيْلُ لِلْمُسَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ الَّذِينَ هُمْ يُرَاءُونَ محبت نال سارے پڑھئے سبحان اللہ اللہ اکبر فرمایا الذین ہم یراؤن ادھا ترجمہ کیا فرمایا ریاکار بندہ ادھا دین نال کوئی تعلق نہیں دکھلاوے دا بندہ فیس بک دا بندہ اللہ واٹس اپ دا بندہ یوٹیوب دا بندہ اللہ اکبر اللہ درہم و دینار دا پکھا بندہ 10 روپیے بھی کسی نو دینے نے تے جناب والا 10 روپیے دین دی بھی ویڈیو بنا لینی ہے اگر کسی نو جناب ایک پیکٹ کیوں دا دینا ہے یہ بھی جناب والا ویڈیو بنا لینی ہے اگر ایک راشن دا تھوڑا کسی نو دینا ہے یہ دی بھی ویڈیو بنا لینی ہے تے ویڈیو بنا کے جناب نیٹ تے پاؤنی ہے تے نال لکھنا کیے فلاں یتیم بچہ میرے دروازے تے آیا میں راشن دا ایک توڑا دیتا ہے نا فلاں بیوہ عورت دی میں جناب 1000 خدمت کی تیئے نا اللہ جنہوں کدی کسے نے نہیں جانے آؤ وہ دی عزت دی ڈھانڈ لا کے فیس بک سے رکھ دیندہ ہے نا ریاکار بندہ دکھلاوے دا بندہ فرمایا اے بھی بے دین بندہ ہے ویر سونے آؤ ریاکاری نہ کریا کر دکھلاوا نہ کریا کر اینج کر کے جناب والا فیودہ کو کھانا پڑیا کر جس رب واسطے نیکیاں تو کردہ پیا ہے اور رب کول بڑے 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 ایچ ڈی کیمرے نے ناؤ رات دیا طریقیاں اندر بھی تو نیکی کریں گا رب دے کیمریاں دا جناب والا ایچ ڈی رزلٹ تیری ویڈیو بنا کے سیو کر لے گا محفوظ کر لے گا دنیا تے کسے بندے نو نہیں بتائے گا دین والے نو تے لین والے نو بتائے گا اللہ کل قیامت والے دین سارے انو ویڈیو دکھا کے تینو جنت دا مہمان بنا دے گا اس واسطے ریاکاری نہ کر اللہ زینہ ہم یراؤن فرمایا جڑا ریاکار بندہ ہے گاجے کے بولے دا دین نال کوئی تعلق کوئی تعلق نہیں آئیے پنجواں بندہ فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ اللہ فرمایا جڑا بندہ جناب چھوٹیاں گھریلو چیزاں نے اللہ وَيَمْنَعُونَ الْمَاعُونَ وہ بھی روک کے رکھ دینا دیندہ کسے نو نہیں کسے دی ضرورت نو پورا نہیں کردہ مثال دے طور ہے جناب ہمسایاں دی عورت آگیاں دیئے بی بی بہنا کوئی نمک ہے ہی تے بدا کیاں دیئے کو میرے گھروں تے 1 مہینہ ہو گیا میں کدی نمک ویکھیا پہنا کوئی چینی دی چمچی دے وہ چینی دے میں کدی ویکھی نہیں ہے
تے جو کوئی برتن لین واسطے او نا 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 برتن تے اسی کدی کسے نو دتا ہی نہیں. کوئی چار پئی لین آ گیا ساڈے کول تے بہنا چار پئیاں مکیاں اسی تے آپ پونجے سونے. فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ جڑا چھوٹیاں چھوٹیاں چیزاں روک کے رکھ دے ہمسایاں آنٹیاں گوانڈیاں دی ضرورت کو پورا نہیں کردا. فرمایا اے دا بھی دین نال کوئی تعلق ہے. ڈیرے تے کوئی بندہ آ گیا نال ہے ڈیرے دا بھی ہوندا ہے نا ہمسایا یار داتری تے دے انانا کل لے میں دندے کڑھائے نے داتری تیرے واسطے یا چلا جا جا کے کام کر. او یار کئی تے دے میں نکا بننا او کئی دا دستہ تڑوانا تیرے کڑو. فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ چھوٹیاں چھوٹیاں چیزاں روک کے رکھ دے ایدہ دین نال کوئی تعلق ہے. اللہ اکبر. اللہ حضرات دیوکار سورہ الماؤن دی روشنی اندر جناب 5 بندیاں دا ذکر کیتا ہے جنہ دا دین نال کوئی تعلق نہیں. تے ویر سونیا اپنے گریبان اندر نظر دوڑانا اپنے زندگی تے غور و فکر کرنا. اگر ایک خامیاں تیرے اندر موجود نے تے دور کر لے آج وقت ہی اللہ دیندان تینو بنا دے گا. اگر تو دور نہ کیتیاں کل میدان معاشر اندر اللہ دی نظر اندر تو بے دین ٹھہرا کے اینج جگنم دا ایندھن بڑھا دیتا جائے گا. آئیے جناب والا گل مک گئی ہے ٹک لگ گیا ہے. سورہ الماؤن دی روشنی اندر 5 بندیاں دا ذکر ہو گیا ہے. اور میں اپنے ایک ویر دی فرمائش پوری کرنا چاہنا. لاہور تو میرا ایک ویر ہے نام انعام الرحمن یزدانی حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دا گرویدہ دیوانہ تے پروانہ بڑی محبت کر دے. اپنا جناب یزدانی شہید سے سیڈی سینٹر چینل بھی چلاندہ پیا ہے. کال میں نو جناب میسج بھی کیتا ہے تے کال بھی کیتی ہے آندہ ہے کاری صاحب کل جمعے اندر میرے واسطے دعا کرے آجے اور ایک شیر بھی میری نظر کرے آجے مکہ مدینے دی شان اندر کہ اللہ پاک ایسے سال میں نو مکہ مدینے دا مہمان بنا لوے. سارے دعا کرو. جس میرے بھائی نے کل میسج فون کیتا ہے اللہ بھائی انعام الرحمن نو ایسے سال کدا مہمان بنائے تے اللہ سوڑیاں جڑے جڑے بندے تیرے اس بندے واسطے دعا کر دے پہلے انہاں سارے انہوں ایکو فلیٹ چے بٹھا کے مکہ مدینے دیا حاضریاں نصیب فرما دے. اللہ اکبر. اللہ لو پھر سن لو چند جملے. اللہ اللہ مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے. مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے. اور جتھے ٹور دریا لوگو کونین دوالی ہے. اللہ اللہ مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے. اور جتھے ٹور دریا لوگو کونین دوالی ہے. مکہ تے مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو تو شان رج رج کے تکیا کونین دیوالی نو. اللہ بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ سنے جدرا. حرمین چلے جاؤ حرمین چلے جاؤ کنی سونے آؤ اکھی ویخاؤ. حرمین چلے جاؤ کنی سونے آؤ اکھی ویخاؤ. میں ناراں وچ گونج دیے میں ناراں وچ گونج دیے جو اذان بلالی ہے. اللہ اکبر. اللہ خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم ارائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمسلین الذین هم عن صلاتهم ساہون الذین
هم يراؤون ويمنعون الماعون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمين.